مجلس آزادی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات اللہم صلی علی محمد۔ اپنے اور اپنے مرحومین دی گناہاں دی بخشش و مغفرت واسطے اور بالخصوص اس قبرستان وچ مدفن تمام مومنین و مومنات دی بخشش و مغفرت اور بلندی درجات واسطے بلند تر صلوات اللہ محمد اس خمسہ مجالس دے انعقاد واسطے جتنے بھی برادران و عزیزان نے دامے درمے سکھ نے اپنا حصہ ملایا ہے انہاں دی حاجات دی قبولیت اور رزق حلال دی وسعت و ترقی دے واسطے بلند تر صلوات اللہم صلی علی محمد۔ مریض مومنین و مومنات جو گھراں دے وچ ہیں یا ہسپتالاں دے وچ ہیں التماس سے دعا کر دن سب دی صحت و سلامتی درازی عمر واسطے بلند تر صلوات اللہم صلی علی وارث اعظم منجی بشریت حضرت صاحب العصر والزمان دے ظہور پر نور دے تعجیل واسطے بلند تر صلوات صلی علی محمد۔ ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی سیدنا و نبینا و شفیع ذنوبنا و طبیب قلوبنا حبیب الہ العالمین ابو القاسم محمد صلی علی محمد الصلاۃ والسلام علی اہل بیتہ الطیبین الطاہرین المعصومین الحر المیامین المنتجبین المکرمین الذین اذہب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا صلی اللہ ورحمت اللہ علی شیعتہم ومحبیہم وموالیہم اجمعین ولعنت اللہ علی اعدائہم یوم عداوتہم الى ابد العابدین اما بعدو فقال اللہ تبارک و تعالی فی الکلام المجید وفرقانہ الحمید وقولہ الحق وَهُوَ أَصْدَقُ الْقَائِلِينَ بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام صلوات۔ سامعین گرامی قدر، دعا ہے کہ پروردگار عالم بندہ ناچیز دا اور تسا سارے مومنین دا اس مقام تے ٹرایا اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے۔ جنہ مرحومین دا اصال ثواب مقصود ہے پروردگار انہ مرحومین نو بخشش و مغفرت کاملہ تو سرفراز فرماوے۔ خالق دو جہاں اللہ اساں موالیان آل محمد علیہ السلام نو سیرت معصومین علیہم الصلاۃ والسلام تے
عمل پیرا ہون دی توفیق نصیب فرماوے۔ خداوند متعال ساڈی اس عبادت نو، اس اذان نو قبول فرما کے امام زمان عجل اللہ فرج شریف دے انقلاب دے نال اسا گناہگاراں نو متمسک فرماوے اور مولا دے ظہور پر نور دے وچ تعجیل فرماوے۔ اپنی ان دعائیں دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات صلی علی محمد و آل محمد۔ محترم و معزز مکرمین سامعین، خداوند متعال اپنی بے عیب و لا ریب کتاب دے وچ ارشاد فرما رہی ہے کہ بہترین دین دین اسلام ہے۔ پروردگار ارشاد فرما رہے ہیں کہ میں اس دین اسلام نو تواڈے واسطے منتخب فرمایا۔ کل جڑی معروضات عرض کیتیاں ہیں اس دے ضمن دے وچ خالق لم یزل و لا یزال دا اسا گناہگاراں نو شکر ادا کرنا چاہیدا ہے کہ مالک اللہ نے اسانو انسان بناون تو بعد دین اسلام تے قائم و دائم فرمایا۔ لاکھ شکر ہے اس مالک دے اس ذات احدیت نے کہ جس پروردگار نے سانو انسانیت دے زیور نال آراستہ فرما کے پھر دین مبین اسلام دے اتے سانو کاربند فرمایا۔ اگر مالک چاہندا تو سانو کسی غیر مسلم دے گھر پیدا کر دیندا، اگر مالک چاہندا تو سانو کسی یہودی اور عیسائی دے گھر پیدا کر دیندا، کسی اس گھر دے وچ سانو پیدا کر دیندا کہ جڑے لا دینہ دا گھر ہا، بے دین لوگ جتھے وسدے ہیں۔ لیکن مالک اللہ دا لطف ہے اور کرم ہے کہ اس نے سانو اس گھر دے وچ پیدا فرمایا کہ جس گھر دے وچ لا الہ الا اللہ محمد الرسول اللہ دی آواز بلند ہے۔ احسان ہے پروردگار دا، اور پھر اس تو ود کے اس خالق و مالک دا اے احسان ہے کہ اساں گناہگاراں دا پھر مالک نے انتخاب فرمایا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے گھرانے دے وچ پیدا فرمایا، اور اس تو ود کے اس دی ذات دا اے شکر ہے کہ جس گھر دے وچ علی ولی اللہ دا کلمہ بھی پڑھیا ویندا ہا، اس گھر دے وچ مالک نے سانو خلق فرمایا۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا علی، اللہم صلی علی محمد و آل محمد۔ دین اسلام ہے، لیکن اس دین دے وچ اگوں پھر مختلف فرقے ہیں، مکاتب ہیں، ٹھیک ہے، لیکن اساں اس ذات دا شکر ادا کردے ہیں کہ پروردگار نے سانو اس مکتب دے نال متمسک اور منسلک فرمایا جیڑا مکتب حقیقت دے وچ دین اسلام دا صحیح اعلان کرنے والا مکتب ہے، اور دین مبین اسلام جیڑا از اول رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم لے کے آئے، او حقیقی دین اس مکتب امام جعفر صادق علیہ السلام دے نال اساں گناہگاراں دے خانوادیاں دا تعلق ہے۔ مشکل ہوندہ ہے کہ بندہ اردو دے وچ گفتگو کردا ہوئے، لیکن بزرگاں دا اصرار ہے اور یقیناً انہاں دی دعاواں دے نال خدا اس تے بھی موفق فرمیسی، کیونکہ کرسا دراز تو اردو دے وچ تقریر کردہ ہموں، اور ہون حکم دیتا گیا خاص کر والد محترم دی طرفوں کہ بھئی تسی پنجابی سرحقیے پڑھے کرو، تو بہرحال تھوڑی مشکل تو ہوندی ہے، لیکن انشاءاللہ خدا مہربانی کرے سی، اور جڑی معروضات تواڈے تک پہنچاونا چاہنا ایک طالب علم ہون دی حیثیت دے وچ وہ انشاءاللہ ضرور گوش گزار ہو سن۔ تو پروردگار دا لطف اور احسان ہے کہ علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفتہ بلا فصل
ਪੜੇ ਜਾਵਣ ਆਲੇ ਵਾਲਦੈਨ ਦੀ ਗੋਦਾਂ ਦੇ ਵਿੱਚ ਪਰਵਰਦਿਗਾਰ ਨੇ ਸਾਨੂੰ خلق فرمایا اور ساڑی ولادت کی تھی خالق چاہندہ تھا کسی اور گھر دے وچ بھی پیدا کر سکتا لیکن دین مبین اسلام دے نال ولایت علی دا نعرہ جنہ گھران دے وچ بلند ہوندا جنہ گھران دی چھتاں تے علم حضرت عباس علیہ السلام اپنی آب و تاب دے نال سجیا ہویا ہے خالق نے سانو انہاں گھران دے وچ پیدا فرمایا تے اے دین کل عرض کیتا ہا بڑی مشکلات دے نال پہنچیا بڑی زحمتاں برداشت کیتیاں سرور انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے اور جس وقت کوئی تحریک کوئی انقلاب کوئی آواز کوئی شخصیت کوئی رہبر کوئی قائد اپنے مقصد اور ہدف دی خاطر بلند کرنا چاہتا ہے تو یقیناً اس تحریک دی کامیابی واسطے اس نو بڑے متدین اور بڑے طاقتور مددگاران دی ضرورت ہوندی ہے اور جس وقت رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے اس دین مبین دا آغاز فرمایا تو مکہ دی سرزمین تے مشرکان دے مقابلے دے وچ بت پرستان دے اس ماحول دے وچ بتاں دی اور پتھراں دی پوجا کرن والے اس ماحول دے وچ رحمت دو عالم نو اپنے دین دی سرفرازی اور سربلندی واسطے مددگاراں دی ضرورت ہا خالق نے مرداں دے وچوں جناب ابو طالب جیسے مومن قریش مرد مددگار مہیا فرمایا اور خواتین دے وچوں ملیکۃ العرب خدیجہ الکبریٰ بی بی جیسی طاقتور خاتون مددگار دے طور تے عطا فرمائی اللہم صلی علی محمد وآل محمد بارے دیگر بلند صلوات ملیکۃ العرب بی بی کہ جس بارے روایات ملدا کہ مکہ دی مشرکاں قریش دی خواتین بی بی نو تانا دیندیاں ہیں کہ ملیکۃ العرب 70-80 ہزار اٹھ تیرا مال و اسباب دا تجارت دے وچ ہر وقت مصروف ہوندا تو مکہ دی اتنی بڑی مالدار خاتون ہمیں ایک مکہ دے ایک یتیم دے نال تو شادی کر کے حاصل کیتا سارا کچھ تیرا وہندہ ریا مال و اسباب تیرا ختم ہو گیا تیری تجارت دا سلسلہ مک گیا اور تو ہون شیب ابی طالب دے پتے کھا کے اپنی زندگی گزار رہی ہیں تینوں کے فائدہ ملے عبداللہ دے یتیم نال شادی کر کے اپنے اس اعلیٰ منصب تے قائم راویں ہا اپنی تجارت دے وچ مصروف راویں ہا دنیا دے مال و اسباب نو مزید ودھاویں ہا تینوں ہور عزت ملے ہا آج پیسے آلیاں دی عزت ہے اور تو اپنی ساری عزت گوا چھوڑی ہے عبداللہ دے یتیم دے پچھوں تو سیدہ اپنے سینہ تان کے سر فخر نال بلند کر کے فرمیندی ہیں تو انہوں کیا پتا کہ میں کیا حاصل کیتا ہے میں محمد عربی دے نال شادی کر کے بطول جیسی ماں بچی دی ماں بن کے جیڑی عزت خدا نے مینوں عطا کیتی ہے تو انہوں اس عزت دا پتہ ہی کوئی نہیں یا علی او ملیکۃ العرب بی بی رحمت دو عالم دی مددگار بنی اور جناب ابو طالب علیہ السلام مددگار بنے بس ایک عرض کر کے ایک واقعہ تاریخ دے دریچیاں دا کہ مالک دی طرفوں اے حکم ہویا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اے رسول تیری نبوت دے اعلان دا وقت ہو گیا پہلے سب تو پہلے اپنے قریبیاں دے وچ اپنی نبوت دا اعلان کر وَأَنذِرْ اور ہوندہ بھی اسی طرح ہے کہ جس وقت بندہ کوئی نیک مقصد لے کے چلے کوئی اچھی بات کرنا چاہے تو پہلے اپنے اتے نافذ کرے پھر اپنے قریبی دوستاں رشتہ داراں دے نال اس دی بات کرے تاں اس دی اس گل دا اثر ہوندا
کرنا اگر خود وہ بندہ عمل نہ کریندا ہوئے اندے رشتہ دار اندے عزیز و اقارب دوست احباب اندے نال اٹھن بیٹھن والے اندی اس گل تے عمل نہ کردے ہوئے تو دور والے کیا عمل کرنا. اسی پر خالق دی آواز آئی وانذر عشیرتک الاقربین اپنے قریبیاں نو سب تو پہلے محمد مصطفیٰ قریش دے وچوں ہیں مکہ دے سردار گھرانے دے فرد ہیں مکہ دے وچ رہون والے سارے قریشی خاندان دے نال تعلق رکھ دے ہیں لیکن ہیں مشرک. خالق نے آکھیا پہلے انہوں دعوت توحید دے. خالق پروردگار دی طرفوں اس اعلان تو بعد رحمت دو عالم نے اپنے بھائی علی امیر المومنین نو بلایا. بھائی علی جا مکہ دے ہر گھر دے ہر فرد نو جا کے کل دے دعوت دا انتظام کر اور اس دعوت واسطے لوگاں نو اپنے گھر مدعو کر. مولا کائنات گئے ایک دروازے نو کھٹکھٹایا ایک فرد نو علیحدہ ون بائی ون انگلش چاہتے ہیں ایک شخص نو دعوت دیتی کہ کل ساڑھے گھر تواڈی دعوت ہے کھانے دا انتظام ہو سی تبرک دا انتظام ہو سی تسی تشریف لے آونا ہے. وقت مقرر تے تاریخ نے لکھیا 40 وڈے لوگ مکہ دے جناب ابو طالب دے گھر آ گئے. قریش دے وڈے لوگ 40 جنہ دی تعداد لکھیے وہ آئے. رحمت دو عالم دے حکم دے مطابق پہلے انہاں دا کھانا پیش کیتا گیا. کھانا انہاں نے جس وقت پیٹ بھر کے سیر ہو کے کھا لیا سرکار اپنا اعلان کرن واسطے بلند ہوئے کہ اے لوگ اٹھ کے چلے گئے. حضرت پریشان جناب ابو طالب پریشان مولا کائنات امیر المومنین پریشان اور اے قریش دے لوگ اے آدھے ہوئے چلے گئے کہ اے تا جادوگر ہے اے تھوڑا جیا سالن پکایا ہویا آسوں تھوڑیاں جیاں روٹیاں تیار کیتیاں آسوں 40 بندیاں نے کھا لئیں حالی تائیمی دیکڑی دے وے سالن بچیا پیا ہے اے تا جادوگر ہے اندھی کیا گل سننی گاری چوں چلے گئے. جس وقت یہ لوگ چلے گئے رحمت دو عالم نے فرمایا بھائی علی کل وقت انہوں دعوت دے. دوسرا دن ہویا لوگ پھر آگئے. شاید میں ان لفظہ نہ لاکھاں کہ ماشاءاللہ روٹیاں شوٹیاں کھا چکے ہیں نا رحمت جناب ابو طالب تے گھر دیاں تے وقت و شوق نہ لائے کہ آج وقت ماشاءاللہ اچھا کھانا ہو سی. سردار قریش ہے ابو طالب اور وڈے گھر دا کھانا کھاون واسطے لوگ بڑے شوق نہ لاندن او جناب بڑے شوق نہ لائے اور اہتمام دیکھیا تشریف رکھی انہاں لوگاں نے. آج سرکار نے فرمایا پہلے میرے بھتیجے دی گل سنو تے وقت کھانا کھاؤ. پہلے پیغام سنو تے پھر تواڈی خدمت کھانا پیش کیتا. ویسی تاریخ نے لکھیا کہ ایک شخص کھڑا ہویا او کچھ آکھنا چاہندا ہا. تاریخ نے اپنے ورکاں دے وچ ان دا نام نہیں لکھیا ان دی شکل و صورت لکھی ہے اس دی اکھاں دا زاویہ لکھیا ہے. اکھاں تو کانا ہا کھڑا ہویا کچھ آکھنا چاہندا ہا کہ ادوں جناب ابو طالب کھڑے ہوئے اور فرمایا اسکت یا آور او انا کانا چپ کر چپ کر. اللہ اکبر یا رسول اللہ یا علی اللہم صلی علی محمد وآل محمد. محافظ رسالت جناب ابو طالب نے فرمایا چپ کر بہ ونج. بہ گیا. بڑا روب دبدبا ہے نا جناب ابو طالب دے لہجے دے وچ. بہ گیا. جناب ابو طالب نے فرمایا کہ کوئی بندہ اتوں اس وقت تک نہ ہلسی جتنے تک میرا سید و سردار اپنا پیغام نہ پہنچا لے سی.
ولا یقوم احد منکم حتی یقول محمد، کوئی اس وقت تک تو اٹھ نہیں سکتا جس وقت تک محمد مصطفیٰ اپنا پیغام نہ پہنچا لے سی۔ جناب ابو طالب نے عجیب عظمت ہے جناب ابو طالب دی، اس وقت یہ نہیں فرمایا کہ میرا بیٹا اٹھی اپنا پیغام پہنچا، میرا لخت جگر اٹھی اپنا پیغام پہنچا، میرا محمد اپنا پیغام پہنچا، نہیں، جناب ابو طالب نے فرمایا قم یا سیدی و مولایا، ہائی تا بتریجا نا، ہائی تا جناب عبداللہ دا پوتر آکھے نہ تا آگ سکتے ہیں میرا پوتر اٹھ اپنی گل کر، لیکن انہاں خبیثاں دے ذہناتے جڑے آئے بیٹھے ہیں نا، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت نو بیٹھاون واسطے اور راسے کرن واسطے جناب ابو طالب جیسی ہستی آدھے پہن میرا سید و سردار بیٹا اٹھ اپنی گل کر، اور دوسرے لفظاں دے وچ فرمایا کل ما شئت، میرا سید و سردار جو آکھنا چاندے ہو آکھو، بلغ رسالات ربک، اپنے خالق دا پیغام پہنچاؤ، میں تواڈی پشت پسو کھڑا، ویدھا کیڑا بندہ تواڈی گل نہیں سندا، کل ما شئت، جو آکھنا چاندے ہو آکھو۔ جس وقت نگہبان رسالت جناب ابو طالب علیہ السلام نے یہ فرمایا، اور مومنین کرام فطرت انسانی ہے کہ اگر کوئی چھوٹا گل کرنا چاہے اور اس دا بزرگ اس دے خاندان دا وڈیرا انہوں تھپکی دے کے آکھے ہاں میرا پوتر جی آکھنا ہی آکھ، اس چھوٹے دا دل ود ویندا نا۔ تو جس وقت جناب ابو طالب نے اے آکھیا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کھڑے ہوئے، انہاں لوگاں دی طرح مخاطب کر کے فرمایا میں تواڈے واسطے ترائے پیغام لے کے آیا، ترائے پیغام میرے منشور دا حصہ ہے نا۔ پہلا پیغام اللہ دی توحید اور میں محمد دی رسالت، میں تواڈے واسطے پیغام لے کے آیا کہ اس وحدہ لا شریک دا کلمہ پڑھو اور میں اس اللہ دا نبی ہاں، میری رسالت دا اقرار کرو۔ دوسرا میرا منشور اور پیغام یہ ہے کہ میں خدا دا نبی ہاں، میں تسا لوگاں واسطے خدا دی طرفوں آخرت اور دنیا دی بھلائی لے کے آیا۔ اور تیسرا اعلان فرمایا کہ میں تواڈے درمیان اعلان کر رہا ہاں کہ جیڑا میرے اس مشن دے وچ مددگار بنسی وہ میرے بعد میرا وزیر، میرا جانشین اور میرا نائب ہو سی۔ اترائے اعلان حضرت نے فرمائے، اور جس وقت اعلان فرمائے انہاں مشرکین دے سراں تے پرندے گویا بہ گئے، اور ایک 10 سال دا بچہ کھڑا ہو کے عرض کرندہ یا رسول اللہ میں تواڈا معاون و مددگار ہاں۔ صلوات پڑھ لو بار محمد وآل محمد۔ میں تواڈا معاون و مددگار ہاں۔ جس وقت انہوں نے ویکھیا اور تو کوئی اٹھیا کوئی نہیں، ایک 10 سال دا بچہ، 10 سال دے بچے، اتنی عمر دے بچہ اگر اتنے وڈے انقلاب دے مدد واسطے اٹھ کھڑا ہوئے تو تعجب ہوندا۔ انہوں نے تعجب کیتا، واہ کیسا دین ہے، کیسی شریعت ہے، کیسا پیغام ہے جس دا اور کوئی مددگار نہیں ہے۔ ایک 10 سال دا بچہ، جس وقت امیر کائنات نے اپنے بھائی رسول اعظم دی مدد دا اعلان فرمایا، سید الرسول نے فرمایا لوگو ھذا علیٌ فاعرفوہ واسمعوا لہ واطیعوا،
پہچان لو اے میرا وزیر ہے، اے میرا وسیع ہے، اے علی امیر کائنات ہے، اس دی گل بھی سنو تے اس دی اطاعت بھی کرو۔ بس آخری جملہ فضائل دا اور اس بعد ذکر مصیبت عرض کر کے قبلہ نو وقت دیواں۔ جس وقت رحمت دو عالم نے فرمایا، محفل تے اختتام ہویا، لوگ اٹھن لگ گئے، باہر گئے، تبصرے ہونے لگ گئے، واہ جناب کیسا دین ہے، کیسی شریعت ہے، اس نے اپنے اللہ دی توحید دا اعلان کر لیا ہے، اپنی نبوت و رسالت دا اعلان کر چھوڑیا ہے۔ اتنا بڑا اعلان اور مددگار اس دا صرف 10 سال دا بچہ ہے، اور اس بچے دی اطاعت دا بھی نال حکم دے چھوڑیا۔ لوگ باہر تبصرے کر رہے ہیں کہ تھوڑی دیر بعد جناب ابو طالب بھی باہر نکلے گھر تو، اس تبصرے والی محفل دے وچ آئے، انہاں لوگاں نے بہت سارے ابو کٹھے ہوئے ہیں نا، مکہ دے بہت سارے ابو جہل ابو لہب کٹھے کھڑے ہیں، جناب ابو طالب نو مخاطب کر کے آتے ہیں، ابو طالب ہون تیرے 10 سال دے پتر دی اطاعت دا اعلان کر چھوڑیا ہے، تیرے بھتیجے نے ہون کر اپنے بچے دی اطاعت۔ چاندے تو یہ ہے نا کہ جس وقت اس طرح تانا دے سوں جناب ابو طالب کو جوش چاسن اور کوئی یہ جی گل کرے سن کہ جیڑی ساڑی حمایت ہوئی سی اور سانو مخالفت کرن دا موقع مل گئی سی، لیکن ابو طالب کسی عام شخصیت دا نام نہیں ہے، ابو طالب مومن قریش ہے، ابو طالب مکہ دا سردار ہے، جناب ابو طالب ایک زیرک انسان ہے۔ جس وقت انہوں نے تانا دے کے آکھیا کہ ابو طالب ہون اپنے پتر دی اطاعت کر، اس وقت جناب ابو طالب نے فرمایا، او مکہ دے عقل دے اندھے لوگو، اے شرمندگی دا مقام نہیں ہے بلکہ ایتا خوشی دا مقام ہے کہ آج میرا بیٹا اطاعت دے قابل ہو گیا ہے۔ یا یہ مقام فخر ہے، یہ مقام مباحت ہے کہ میرا بیٹا اطاعت دے قابل ہو گیا ہے۔ زادارو اے او دین اے مشن انشاءاللہ اس گفتگو نو کل پھر اگاں تواڈی خدمت وچ عرض کرے سوں، اے دین کہ جیڑا دین انہاں مشکلات دے نال اور انہاں زحمتاں دے نال تواڈے تک پہنچیا، اس دین دی قدر کرنی چاہیدی ہے۔ عزادارو اگر اس دین دی اہمیت پوچھنی ہے تو یہ شام غریباں دی اجڑی زینب کو پوچھ، یا کربلا دے بیمار سید سجاد کو پوچھ۔ 61 ہجری واقعہ کربلا، 95 ہجری شہادت ہے سید سجاد مولا دی۔ واقعہ کربلا تو بعد بابا دی شہادت تو بعد 35 سال سید سجاد زندہ رہن، لیکن عزادارو عالم کیا ہوندہ ہا، اگر سامنے پانی دا گلاس آ گیا تو سید سجاد روندہ، اگر کنیز کھانا لے کے آندی ہا تو سید سجاد روندے۔ ساری رات دا عبادت گزار سید، سارے دناں دا روزہ دار سید، جس وقت افطار دے ٹائم کنیز افطار واسطے پانی اور کھانا لے کے آندے ہیں نا، رخ پھر ویندہ ہا کربلا دی طرف اور رو کے آدھے ہیں، ہائے میرا غریب بابا، ہے میرا پیاسا بابا، ہے میرا 3 دن دا بھکا اور پیاسا زبا ہو ونجنالا بابا، میں ایک دن دا روزہ دار ہموں، میرے واسطے پانی بھی آ گیا ہے۔ عزادارو بڑے مشکل لمحات ہیں، کدی کدی صحابہ دے وچوں عرض کرتے ہیں، سید سجاد اتنا جو روندے ہو، کسی ویلے گھر تو نکل گیا کرو بازار والے پاسے، ذرا اپنا دل بہلا آئے کرو۔ سید سجاد فرمیندے ہیں، میں جس وقت بازار وینا نا،
بازار دی بھیڑ ویکھ کے مینوں کوفہ و بازار دا شام یا بازار یاد آویندا اور مینوں اس وقت اپنی پھپھیاں دے بے مکنا و چادر سراں دی یاد آویندی ہے۔ ازادارو منحال صحابی سید سجاد دا آ کے عرض کردہ ہے سید سجاد مولا کتنا روسو کتنا گریہ کرے سو۔ بیمار امام فرمیندن منحال یعقوب نبی دے کتنے پتر ہیں؟ عرض کردہ 13 پتر ہیں۔ فرمایا کتنے جدا ہو گئے ہیں؟ اور منحال عرض کردہ ہے ایک یوسف جدا ہویا۔ اس وقت سید سجاد فرمیندے نے یعقوب نبی دی کے حالت ہو دیا۔ قرآن آدھا وب یزت عینا ہو، یعقوب نبوت دے علم دے نال جاندہ میرا یوسف زندہ ہے مریا کوئی نہیں، لیکن وطوی یوسف دی جدائی برداشت نہ ہو سکی، رو رو کے اکھا سفید ہو گئیاں۔ منحال کربلا دے وچ میرے 13 فقر یوسف اینج خاک و خونچ گلتان ہیں کہ جی میں منا دے وچ قربانیاں پیاں ہوندیاں ہیں۔ ازادارو اس وقت منحال رو کے آدھا ہے آقا اے شہادت تو آڈا ورثہ ہے، اے شہادت کیوں روندے ہو؟ سید سجاد دے اکھاں دا لہو ود گیا۔ فرمائے منحال تو انصاف نہیں کیتا، شہادت ساڈا ورثہ ہے، کیا پھپھیاں دے نال بازاراں دے وے بے مکنا و چادر ویڑا وی ساڈا ورثہ ہے۔ ازادارو بڑا سخت آئی او لمحہ جس وقت شرابیاں دا مجمع کمینے محسس کے آدھے ہیں اور سامنے باغی دی بھیڑ آ گئی ہے۔ ازادارو اسی عالم دے وچ ایک مستور مکان دی چھت آئی کہ اس نے ویکھیا قیدیاں دے اس قافلے دے وچ ایک 4 سال دی بی بی پیاسی ہے، پیاس دی وجہ تو اس دے ہوٹ خشک ہو چکے ہیں۔ مکان دی چھت اتری قیدیاں دے مجمع دے وچ آئی، آ کے عرض کر دیئے قیدی بی بیاں میں 4 سال دی بیٹی واسطے پانی لے کے آئی ہاں، پانی دین دی ہاں، لیکن پہلے میری چند دعاواں ہیں اس دے واسطے آمین آکھو۔ سیدہ زینب فرمیندیاں تیری کیڑی دعا ہے؟ اس نے آکھیا سب تو پہلی میری یہ دعا ہے جی میں تساں اجڑے ہو میرے واسطے دعا کرو کہ انہیں میں نہ اجڑا۔ جناب سیدہ نے آمین آکھی۔ دوسری دعا اس نے آکھی کہ جی میں تواڈے بچے یتیم ہوئے میں میرے بچے یتیم نہ ہوئے۔ جناب زینب نے آمین آکھی۔ تیسری دعا عرض کرندی ہے کہ تسا دعا کرو بڑا عرصہ ہو گیا ہے میں مدینے نہیں گئی، دعا کرو جلدی مینوں مدینے دی زیارت نصیب ہوئے۔ اتھے جناب سیدہ نے آمین نہیں آکھی بلکہ سوال کر دیتا ہے تو مدینے کے کرن ویندی ہے؟ عرض کرندی ہے مدینے میری آقا ذاتی رہندی ہے، میں بڑا عرصہ ہوں دی زیارت نہیں کی تھی، میں ہوں دی زیارت کرن واسطے ونجنا چاندیاں۔ سیدہ پوچھ دی ہے تیری آقا ذاتی اگر اسے بازار دے وچ تینوں مل ونجے پہچان لے سے آگ دی الامان کر کتا علی و زہرا دی دھی اور کتے شرابیاں دا بازار۔ جناب سیدہ نے سر بلند کیتا فرمایا ام حبیبہ میری طرف ایک میں زینب بنت علی انا للہ و انا